آیا روزیاں دا جو مہینہ ہے اے رحمت دا بھی خزینہ ہے سونے اللہ کرم کمایا ہے سانو پھر اے دن وکھایا ہے رمضان دے آمن تے ہوئے رزق اضافے نے رمضان دے آمن تے ہوئے رزق اضافے نے ایک نیکی تے 700 پے مل دے اضافے نے اے مہینہ عالی شان لگو اے مہینہ عالی شان لگو ہے اللہ دا مہمان لگو بن رحمت برکت آیا ہے سانو پھر اے دن وکھایا ہے سحری افطاری دا منظر بھی سہانا ہے قرآن دکاری نے قرآن سنانا ہے سحری افطاری دا منظر بھی سہانا ہے قرآن دکاری نے قرآن سنانا ہے دن روزہ رات قیام ہوئے وہ دن روزہ رات قیام ہوئے ساڑھے لب تے رب دا قرآن ہوئے ساڑھے لب تے رب دا قرآن ہوئے 1000 مہینے تو ود کے ایک رات بھی آوے گی او قدر دی شب ہے لوگو سب نو بخشاوے گی میرے مولا فضل کما دے تو میرے مولا فضل کما دے تو سانو اپنی بخشش عطا دے تو سانو اپنی بخشش عطا دے تو آیا روزیاں دا جو مہینہ ہے اے رحمت دا بھی خزینہ ہے سونے اللہ کرم کمایا ہے سانو پھر اے دن وکھایا ہے